اسے بات دیا نے اذانیں اسی کی، نمازیں اسی کی، جسے کملی والے کا بولو ذرا محبت پیار دا بابا دے بلندہ کون اذانیں اسی کی، نمازیں اسی کی، جسے کملی والے کا میں آنا جے مصطفیٰ دی ذات نو چھڑ کے جے ہوراں دے غیراں ول جانا ہے تے خدا دی قسمیں کدھروں بھی ٹھوئی نہیں لبے گی، کدھروں بھی کامیابی تے کامرانی نہیں لبے گی۔ اے خدا دی قسمیں ایک بابا ایک امیر المجاہدین تے رسول اللہ نال پیار کرن والا ساری عمر رو رو کے فرما دے سن لوگوں نعرے اپنے نہیں ہوندے، نعرے مصطفیٰ دے ہوندے، نعرے مصطفیٰ دی ذات پاک دے ہوندے نے تے گلاں بھی مصطفیٰ دیاں ہوندیاں نے۔ اسی اج مر جائیے کل ساڈی داستاناں ختم ہو جان گیاں، پر میں نبی کریم دی محبت دا اعلان پیا کرنا وا، حضور جانے جانا دی محبت دا اعلان کرنا وا۔ خدا دی قسم امیر المجاہدین ساری عمر روندے رہے تے حضور دی محبت دا چراغ بال دے رہے تے لوگاں نو پیغام محبت دیندے رہے۔ لوگوں نا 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 گل اپنی نہیں گل تے مالکاں دی ہے۔ اے خدا دی قسم اٹھا کے آنا دین مصطفیٰ نال پیار تے دین مصطفیٰ تے مصطفیٰ دی ذات نال پیار اسا جنہ بھی کیتا بیڑا پاڑ ہو گیا ہے تے آئی تجاری عبادت دا مخزن مصطفیٰ دی ذات ہے، ان صدقات و خیرات دا مخزن مصطفیٰ دی ذات ہے، حج دے نمازاں دا مصطفیٰ دی ذات ہے۔ اس واسطے اسی نے دین مصطفیٰ نال پیار کرو، اذانیں اسی کی اور نمازیں اسی کی، جسے کملی والے کا بولو بولو ذرا میں مصطفیٰ دی سیرت مبارکہ دے چاند پہلو آپ دے گود گوش کرنا چاہنا وا۔ سیرت مصطفیٰ سنو گے پھر تو انو محبت مصطفیٰ ہو جائے گی، حضور نال پیار دا والانا انداز ہوئے گا۔ اے جناب علی توجہ فرمایا جے میں کی پیا کہنا وا، اذانیں اسی کی، نمازیں اسی کی، جسے کملی والے کا دامن ملا ہے۔ تینوں مصطفیٰ دی سیرت چند پہلو تیرے گود گوش کرنا چاہنا وا۔ میرے مصطفیٰ جانے جانا نال پیار کرنا لیا، میرے مصطفیٰ دی ذات نال محبت کرنا والیا تینوں دس لگا کہ سیدہ طیبہ طاہرہ حضرت حلیمہ سعدیہ جاندیاں نے آندیاں نے میں جدوں بکریاں لے کے گھر دے اندر آئیاں تے جدوں میں بکریاں لے کے اپنے گھر بڑیاں تے بڑی تے مصطفیٰ نے گننا شروع کر چڑیاں۔ میرے آقا مولا نے گنتی فرمانا شروع کے دے 1 2 3 4 تے پھر جانے جانا کائنات مصطفیٰ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لگے اما حلیمہ انہاں وچوں ایک بکری کدھر گئے؟ فرمایا سونیا بکری تے شیر لے کے ٹر گیا ہے۔ میرے مصطفیٰ دی سیرت سن، جانے جانا دے معجزات سن، جانے جانا دے کمالات سن۔ تے مصطفیٰ پاک فرما لگے فرمایا انہاں چوں ایک بکری کاٹے عرض کی تھی قبلی والیا شیر چوک کے لے گیا ہے۔ فرمایا شیر دی کی جورت ہے اور سونے امام الانبیاء دی بکری لے جائے، امام الانبیاء جانے جانا دی بکری لے جائے۔ اے جناب علی سیدہ حلیمہ کہہ لگے میرے آقا مولا فرما لگے آپ دا بچپن مبارک ہے، فرما لگے اماں چل میرے نال چل، اج میں دسنا وا شیر نال ہاتھ کر کے میں آواں انہوں دسنے انہیں ساڑی بکری کیوں چکی ہے جے او جنگل دا شیر ہے تے میں نبیاں دا سلطان، میں سونا امام الانبیاء وا، میں سلطان الانبیاء وا۔ تے سلطان عربی چاندے نے بادشاہ نو تے انگلش کنگ آندے نے، اے میرے آقا مولا اے بنا بیلی اردو دے اندر بادشاہ آیا کھانگے۔ میرے آقا نے فرمایا جو اون جنگل دا بادشاہ ہے تے میں بھی سلطان نبیاں دا، چلو چلنے آؤ دے نال دو ہاتھ کر کے آنے اللہ دی قسم ذرا توجہ کرے آجے۔ ان حلیمہ فرما دیا نے میرے دل دے اندر اکھاں دے اندر اے جناب علی آنسوئی آگے میں رون لگ پئیاں، دل دے اندر سوچنیاں سونیا او
او جنگل دا بادشاہ ہے سونے کدرے تکلیف نہ دے دے سونے کدرے توانو ضرر نہ دے دے سونے توانو کدرے ادا نہ دے دے میں توانو آمنہ کل لے کے آئیاں تسی آمنہ دی امانت بن کے آئیاں دے اللہ اکبر کبیرہ این سیدہ آمنہ دی امانت بن کے آئیو تے میں انہوں جواب کی پیش کر سرکار فرما دے اما نہ سوچ آ جاتے نو میں دسنا چاہنا وا اللہ نے محمد نو شانہ دتیاں نے اللہ نے محمد عربی نو اے شانہ تے عزتاں تے مقام تے رفتاں تے کمالات تے بلندیاں تے عروج عطا فرمائے نے آؤ نہ چلا چل لے ذرا وخانا وا تانوں مینوں اللہ نے شانہ کنیاں دتیاں مینوں اللہ نے مقام کنے دتے نے مینوں اللہ نے فوقیت کنی کیتی مینوں اللہ نے کمالات کنے دتے نے مینوں اللہ نے اشرف تے جناب علی افضل تے اکمل بنا کے بھیجے ہے سیدہ غلیمہ فرماندیاں نے ہن میں لوک کے پیچھے وینیاں مصطفیٰ جانے جانا جنگل ٹر گئے نے میں پیچھو درخت لوک کے وینیاں میرے آقا صلی اللہ علیہ وسلم جنگل گئے نے فرمایا اسدوں او جنگل دے شیر ہویا جا سرکار جانے جانا فرما دینے وہ جنگل دے شیروں آ جاؤ آگے سارے میرے جانے جانا دے کے بہ گئے حلیمہ یادی میں لوک لوک کے بینیاں میں آنیا سونے آ جا سونے آ جا جانے جانا دے وینے میرے آقا فرمایا جناب علی آ جا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم یہ شیر جناب علی میرے آقا بل پورے جناب علی ٹک ٹکی علاقے بہ گئے نے جانے جانا دی صورت ویندے پہ نے مصطفیٰ دی حایت ویندے نے مصطفیٰ دی پیاری شکل مبارک ویندے نے تے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دسو جنگل دے شیروں اے محمد دی بکری کنے چکی ہے ان کسے شیر دی ہمت جرت نہیں ان شیر جناب علی بڑے این جناب علی جن بیٹھے ہوئے نے بڑے مخصوص تے بڑا لفت پہ لیندے نے میرے آقا دی سیرت اور صورت مبارکہ پیندے نے تے خدا دی قسمیں وے کے آندے نے او گورے کالے برابر بٹھاوے او میرے آقا دی گفتار ویکھو او سونا بولے تے بول کھلارے میرے آقا دا کردار ویکھو گور کالے برابر بٹھاوے میرے آقا دا چہرے دا انبار ویکھو آندہ چلو شیرانے میرے آقا دی صورت نو ویکھے تے شیر میرے آقا نو ٹک ٹک لا کے ویندے نے حلیمہ یادیاں میں پچھو بھی نہیں پیاں شیر جناب علی صورت مصطفیٰ ویندے نے تے شیر یادے پہ نے اینا نینان اڈیک اور رہندی تیری توجہ کریا جے میں کی گل پیا کرنا اے نین اکھانوں کیا جاندہ ہے آندہ اینا نینان اڈیک رہندی او تیری تو کیڑے ویلے آمیں سونیا او سب زندگی دے سا مک چلے سب زندگی دے سا مک چلے تو کیڑے ویلے پھیرا پاویں سونیا میں گل کیڑی پیا کرنا توجہ کریا جے اے ساڈے غلاماں نبی دے غلاماں دے او سب زندگی دے سا مک چلے تو کیڑے ویلے پھیرا پاویں سونیا ہن جانے جانا نال پیار تے جانے امام الانبیاء نال محبتاں تے حضور دی جان نال پیار خدا دی قسم حلیمہ فرماندیاں نے بڑی دیر تک میں ویندی رہی ہاں شیر جناب علی صورت مصطفیٰ ویندے نے اے جناب علی مصطفیٰ دی حیات مبارکہ ویندے نے سرکار نے فرمایا دسو بکری کنے چکی ہے
ایک شیر پیچھے اٹھیا ہے اپنے دوانو آ میں مصطفیٰ دا اس حسنہ پیش کرنا پیا حضور دا کردار پیا پیش کرنا پیا حضور دی پیاری زبان مبارکہ ذرا حضرات ویکھنا کنا ان شیر پیچھے اٹھتے ہیں آکھ لگا سونیا بکری میں چکے فرمایا تیری جرت کن پہ جان دا نہیں رب میں نو نبیاں دا سلطان بنایا ہے اللہ نے میں نو سلطان الانبیاء بنا کے بھیجے ہے یہ سارے نبیاں دا سیرہ میرے سر تے سجایا ہے ختم نبوت دا تاج میرے سر تے سجایا ہے تے تیری جرت کے پہ تو بکری لے کے آئے ہیں اللہ اکبر کبیرہ اے جناب علی ہو کہہ لگا سونیا میں شرارت نہیں کی دے فرمایا تو چکے کھاؤں آندا سونیا ایڈے برے گزر گئے سن ایڈے سا گزر گئے سن ایڈے لمحات گزر گئے سن ایڈے سال گزر گئے سن اسی سارے نے ایک دن میٹنگ کی تھی اے جنگل دی شیران نے میٹنگ کی تھی کہ دو کملی والا آوے گا اے دا جناب علی بہانہ اے بہانے آقا صلی اللہ علیہ وسلم دی اماں بکریاں لے کے آن دی ایک بکری انہاں وچوں چک لینے ایک بکری نو چک کے جنگل چلے آنے تے سارے کریم آقا مدنی منٹار جانے جانا دی جناب علی بکری لے کے آنے تے کسے مانے کملی والا آوے گا سونا منٹار آوے گا ودعا دے چہرے والا آوے گا یاسین دی سیریاں والا آوے گا ید اللہ دے پیارے ہتھاں والا آوے گا اوے جناب علی علم نشرہ دے سینے والا آوے گا اے سونا آوے گا اسی سارے او جناب علی بکری دا بہانہ بنا کے تے مدنی دا دیدار کرانگے آکھ لگا سونیا اسی جنگل دے جناب علی جانور تے ہیں لیکن ساڈا دل بھی تے اکھاں میں تواڈی دید نو ترس گیا ہے تواڈے دیدار نو ترس گیا ہے تواڈی صورت نو ویندیا ترس گیا ہے تے آندا سونیا شرارت نہیں کیتی سال بڑے گزر گئے سن سونیا اسا تواڈی زیارت کرنی سی اس واسطے میں بکری لے آیا اس واسطے میں جنگل اسی بکری لے کے آیا ہن میری سرکار دی بارگاہ دے اندر اے شیر عرض پیا کر دے اپنے دوئے اگلیاں لتاں ہاتھ نے جوڑ کے آندا ہے آندا سونیا جی اجازت مرحم فرماؤ ہنیں میں بکری لے کے آنا میرے آقا نے اجازت شیر گیا ہے تے مصطفیٰ دیاں بکری نو اپنے اگلے ہاتھاں تے چوکے لے آندا پیا ہے تے نبی کریم دی بارگاہ دے اندر پیش کردا ہے میں اعلان کرنا پیا وا خدا دی قسم ہے دنیا دے بندے کٹھے کر لو میرا تمامی مکاتب فکر نو سوال ہے ماں میں مچ سے مسلک دا بندہ ہوئے میں پوچھنا چاہنا سب تو اعلیٰ شخصیت کیڑی ہے سب تو اعلیٰ ہستی کیڑی ہے جواب آوے گا سب نو اعلیٰ شخصیت سونا محمد عربی ہے میں پوچھنا چاہنا زبان سب نو اعلیٰ کی دی ہے سارے مکاتب فکر بیک وقت آواز آوے گی سارے نو اعلیٰ زبان سونے محمد عربی دی ہے میں پوچھنا چاہنا وا کردار کی دال ہے بعد آوے گی محمد عربی دا کردار آل ہے تے ساڑھے بابا جی محبت اللہ پیغام دے گے تے رو رو کے پیغام دے گے فرما لگے یارو جے محبتان رسول اللہ نہ کرو گے تے نسنا تواڈے نال پیار کرن گیا امیر المجاہدین رویا کر دے سن فرما دے سن لوگو اس تانے نبی کریم دی وجہ نال اے سارا کچھ تے نبی پاک واسطے وے ساڑیاں داستانہ تے ہفتہ ڈیڑھ دو بار مک جانیاں نے وہی گلاں رہنیاں نے سونے محمد عربی دیاں رہنیاں نے جدو بکری لے کے آیا تے میں نے مصطفیٰ مسکرا پہ تے حضرت حلیمہ سعدی آیا دیئے سونیا من گیا سونیا میں من گیا رب نے تینوں شانہ دیتیاں نے تو انہوں رب نے مقام دیتا ہے ذرا سنیا جائے ان اللہ خلق الخلق فجالنی فی خیرہم اے میں مخلوق کی جو بھی عالمہ جدو رب نے پوری دنیا بنائی ہے سوم فرقتین فجالنی فی خیر فرقتن جدو رب نے گروہ بنائے نے محمد نو اعلیٰ گروہ پیدا فرمایا ہے فرمایا سوم جعلا قبائل فجالنی فی خیر قبیلتن میرا قبیلہ بھی اعلیٰ ہے فرمایا سوم جعلا بیوتن فجالنی فی خیر بیتا
جدو رب نے گرانے بنائے نے محمد دا گرانا آلہ بنایا ہے وخیری نسبا فرمایا لوگو جدو اللہ نے نسب بنائے نے تے محمد دے نسب نو آلہ بنایا ہے تے پھر کیوں نہ اسی یہ گل کریے وہ اذانیں اسی کی نمازیں اسی کی بولو ذرا محبت تے پیار نہ فدا گونجنی چاہیے مصطفیٰ جانے جانا تے درود پڑھنا لے ہو تے حضور دی حضور دی سیرت دا پہلو سنن والے ہو ذرا پورا پتہ لگے اور نبی دے غلام بیٹھے ہوئے نے ذرا بابا دے بلند آواز جہر نہ کھونا وہ اذانیں اسی کی نمازیں اسی کی جسے کملی والے کا دامن ملا میں نے انج نہیں بلکہ پورا یا کھونا اللہم انی اسألک و توجہ الیک بنبیک محمد نبی رحمہ یا رسول اللہ انی قد توجہت بک الی ربی فی حاجت عادل تقدال ان ابی ہریرہ انہم قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم متى وجبت لك نبوت ای حصلت و ثبت وقال آدم بین الروح والجسد اذانیں اسی کی نمازیں اسی کی بولو ذرا محبت را ساری فلا گونجنی چاہیے نبی دے غلاموں حضور دی گل پہ ہی ہوندی ہے وہ جانے جانا دی گل ہو رہی ہے آکھو اذانیں اسی کی نمازیں آکھو ذرا اذانیں اسی کی نمازیں اسی کے جسے کملی والے کا آقا قدر آنکھوں نا جسے کملی والے کا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت ہمیشہ تابندہ و زندہ باد ہے یہ دل حضور واسطے یہ سارا کچھ اس واسطے بزرگ پیغام دے کے جو حضور نہ وفا کرو گے تو کملی والے تھوڑے نال پیار کرن گے تے آپ دے عرص پاک دی بابرکت نشستے کل ہفتہ اتوار سوموار آپ شرکت فرماؤ اللہ تو انو دعاں والی برکت عطا فرمائے آپ دے فیض تو مالا مال فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین